غوث پاک دا مرید وضو کرا رہا، اثر دی نماز دا ویلا تے غوث پاک نے اس طرح کر کے چلو چ پانی لیا تے ہوا چ سٹیا، پھر پانی لیا پھر ہوا چ سٹیا، پھر پانی لے کے ہوا چ سٹیا، 3 مرتبہ آپ نے چیخ ماری تے چوتھی مرتبہ اپنے پاؤں دیاں کھڑاواں جتی مبارک اتاری تے ہوا چ سٹی۔ او جڑا مرید وضو کرا رہا وہ کہندا میں غوث پاک دیاں جتیاں جاندیاں تے ویکھیاں پر واپس نہیں آیا۔ 1 دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، 3 دن بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا کہ دریائے دجلہ دے کنارے ایک کشتی اترے گی تو اس کشتی دے وچ چند مسافر ہومن گے، انہاں نو جا کے آکھی میں غوث پاک 11ویں والے پیراں بھیجے ہے جو دیمن لے کے آ جا۔ وہ مرید گیا تے واقعی دیکھا تے کہ کشتی جو مسافر اتر رہے، قافلے دے سردار نو ملیا، کہنے لگا کہ منو 11ویں والے پیراں حضرت شیخ عبدالقادر جیلانی نے بھیجے، انہوں نے بڑی آؤ بھگت کی تھی، خدمت تبادو کی تھی، بڑا سامان دیتا، تحفے تحائف دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں۔ انہوں خیال آیا کہ غوث پاک دیاں جتیاں تے غوث پاک نے ہوا چ سٹیاں تے انہاں تک میں آئیاں تے بابا جی کو تو نہیں پوچھا جانا تے انہوں نے پوچھ جاواں۔ انہیں قافلے دے سردار نے پوچھا میرے پیراں دی جتیاں تو ہاڑے کل کے میں آئیاں؟ انہیں آکھیا 3 دن پہلے اسی ایک جنگل چ گزر رہے ساں، چانک ڈاکو نے ساڑے تے حملہ کر دیتا تے ڈاکو جدو سامان لٹ کے ٹورن لگے نا تے کہندا مینوں 11ویں والے بابے دا چیتا آ گیا تے میں کر لیا بغداد والموں تے غوث پاک نو آباد ماری۔ اجازت ہوئے تے پڑھا، وہ کہندا میں بغداد والموں کر گیا کہ سن فریاد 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 سن فریاد پیرا دیا پیرا سن فریاد پیرا دیا پیرا میں آنکھ سناواں کہ تیرے جیا مینوں ہور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو دھکنا مینوں میں وچ ایڈ گناہ نہ ہوندے باہو دسو تسی بخشے دے کے نو کہندا جڑا میں غوث پاک نو آواز ماری آپ نہیں آئے، آپ دیاں جتیاں آ گئیاں، آ کے ڈاکوਆਂ دے سراں تے پٹانخ پٹانخ وجدیاں، ڈاکو سامان سٹ کے دوڑ گئے۔ کہن لگا ڈاکوਆਂ دا سردار مڑ کے کہنے لگا قافلے والیو لگدا تہاڈے پیچھے کوئی جوندا ہے، نوجوانوں پھلروان والے قرب و جوار تے آنے والے لوگ کہندے نے تہاڈے ولی مدد نہیں کردے، چھلیا تو ولیاں دی گل کرنا ہے ساڈے تے ولیاں دیاں جتیاں مدد کر لئی دیاں، ساڈے تے ولیاں دیاں جتیاں مدد کر لئی دیاں۔ الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوے۔ آواز کدرے مارے ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ خیال آ جائے کیوں اج کل پڑھے لکھے نوجوانوں نے کئی لوگ انٹرنیٹ تے گمراہ کرنے واسطے پتہ کی کہندے نے، وہ کہندے نے بابے تے شے ہی کوئی نہیں، وہ کہندے نے بابے تے شے ہی کوئی نہیں، وہ کہندے نے کہ دیکھو جی اے مولوی سنیاں دے جڑے نا ایک کہانیاں سناندے نے، ایک کہانی بعد نے معذاللہ ایک کہانی سناندے تے ساڈے کم پڑھے لکھے نوجوان تے زیادہ پڑھے لکھے بھی انہاں دے جال وچ پھس جاندے نے، او کہندے نے ہاں مولوی کہانیاں سناندے نے، ایک کنج ہو سکدا ہے کوئی کدرے پکارے تے ولی کدروں آ جائے، ایک کنج ہو سکدا ہے۔ پہلی بات تو ایک کہانیاں نہیں، اور دوسری بات ہے کہ اگر کہانی بھی ہوئے تو اتنی غیر اہم ہوئے تو
قرآن چ اللہ نے سورۃ القصص نازل فرمائی. اللہ نے فرمایا آؤ تہانوں کہانیاں سنائیے. سورۃ القصص قصیاں والی سورت, کہانیاں والی سورت. اگر کہانیاں اتنی غیر اہم ہوندیاں تو اللہ قرآن چ اے نہ کہندا نحن نقص علیک احسن القصص. اللہ فرماندا قصے تے بڑے نے پر آؤ اسی تانوں سارے تو سونا قصہ یوسف دا قصہ سنائیے. اگر کہانیاں اتنی غیر اہم تے غیر ضروری ہوندیاں تے اللہ قرآن سورہ یوسف نازل کر کے پورا قصہ یوسف بیان نہ کردا. حضرت ابراہیم دے نام تے سورت نازل کر کے سورہ ابراہیم, سورہ مریم, سورہ یونس, ساری سورتاں میں اللہ نے انہاں نبیاں دے قصے تے بیان کیتے نے. اگر کسے غیر اہم ہوندے تے اللہ قرآن چ بیان تے نہ کردا. آئیے میری ملت دے نوجوانوں میں تو انہوں قرآن تے حدیث دے مطابق سناواں کہ جدو ولی قریب ہوندا تے کیویں قریب ہوندا ہے. پڑھا